وَذْكُرْ عَبْدَنَا ایوب، ذکر کر تو سارے بندے ایوب علیہ السلام دا۔ ایوب علیہ السلام اے بھی پیغمبر ان سارے اللہ کریم فرمیندن وَذْكُرْ عَبْدَنَا، ذکر کر تو بندے سارے ایوب دا اِذْ نَادَى رَبَّهُ، او ویلا یاد کرن دے قابل جلے حقلہ ماریاں ہیں ایوب نے اپنے رب کو انی مسنی الشیطان بنصب وعذاب، جو بے شک پہنچا دیتا ہے میں کو شیطان نے بڑی تکلیف اور اسی طرح یعنی بڑی تکلیف تے مشقت میں کو سٹ گھتے۔ یہ اصل واقعہ یہ ہے کہ حضرت ایوب علیہ السلام بڑی اللہ کریم نے انہاں کو دنیا دولت فراوانی دیتی ہے، اور لکھا ہے نے مفسرین نے کہ حضرت ایوب علیہ السلام دی بیوی حضرت یوسف علیہ السلام دی دھی آئی، اور حضرت ایوب علیہ السلام اللہ کریم دی شان جو اللہ کریم نے انہوں کو جو ازمائش دیتی، بیمار تھی گئے تے بیمار ایوے جو اکا بہت بیمار 18 سال تک بیمار رہ گئے، اور حضرت ایوب علیہ السلام 18 سال بیمار رہ گئے۔ ایک دہاڑے اس دی بیوی تو آ گیا شیطان، اس دی بیوی ایوب علیہ السلام دی ایویں ہائی جو حضرت ایوب علیہ السلام جو بیمار تھے وسطی آنا کٹ چھوڑا، ساری وسطی جو نکل ونجو جو ایسیا بیماریاں ہیں جو حکمہ کو لگن والیاں پھیلن والیاں بیماریاں ہیں۔ ایوب علیہ السلام کو نہ کٹ چھوڑا۔ حضرت ایوب علیہ السلام اپنی بیوی دنال کتھے بہر آگے جنگا لی، اتھا آ کے حضرت ایوب علیہ السلام دی گھر والی ویندی آئی لوکاں دی خدمت آئے، یعنی کہیں دے گھر دی یا کیتی کہیں دے تھان دھوتے، اور پھر دیری یا گھندی ہے مزدوری حضرت ایوب علیہ السلام دو گھن ویندی ہے روٹی بھی تے باقی یہ ضرورت ہوں گے، اور کریں دے ایک دفعہ شیطان ایویں کیتا جو حضرت ایوب علیہ السلام دی گھر والی کو بئی رحمت کو اس کو ورخلایا جلے بیمار تھی ونجے بندہ تے آدمی بہو مایوس تھی ونجے کوئی ہک دین دی تکلیف نہیں، ہفتے کھان دی نہیں، 18 سال بیمار، اور اس دی گھر والی کو وہ حکیم دی شکل دی شیطان بڑھ کے آیا جو تھیلا لڑکئی وطاؤں دے اعلان کیتا بھئی کوئی ہے کہندہ مریض ہوئے تھا۔ حضرت ایوب علیہ السلام دی گھر والی کو ملا جو بھئی توہانا مریض ہے، انہاں کے مریض ہے تے آرام آونجے تو وقت منیسو تے کو حکیم اس آکے بھئی آرام جے کر آ گیا تو وقت وہ کہ آرام آ گیا تو وقت تساں ایویں کرے سو جو حارث دے نا دی منت منے سو ہک بکرہ ذبح کرے سو حارث دے نا تے بھئی کو کشے نہ دے لیکن حارث دے نا دوتے وہ جلے واپس ول گئی، وہ تو سن کے حیران تھی گئی جو بھئی غیر اللہ دی میں کا عبادت کروے دے جو منت منوتی تا ہے یہ کس دی عبادت اللہ کریم دے نا دی تے اے آدھے جو حارث دے نا دوتے دیونے او شیطان اس کو ورخلا کے تے گمراہ کرنا چاہتا ہے۔ حضرت ایوب علیہ السلام تو جو آئی تے پوچھا اپنے خامن دے کولو حضرت ایوب علیہ السلام دے کولو کہ پہلے حضرت ایوب علیہ السلام نے پوچھا بھئی آئی تا دیر را کے آئی، اس آکے ایویں ہی حکیم مل گئے تے تیرے واسطے میں کو نسخہ اوپر پوچھے بات بھئی کے آدھ آئی، وہ سارا حال دیتا ایویں آدھ آئی جو بھئی تو ون ٹھیک تھی ونجے تو وقت تو حارث دے نا دیتے ہک بکری یا ذبح کرے سے۔ حضرت ایوب علیہ السلام کو تو پتہ لگ گیا جو ہائی شیطان اے جا کم بھی کون کر سکتے۔ حضرت ایوب علیہ السلام نے فرمایا کہ میں ٹھیک تھی بھی عملہ تے کو میں 100 کوڑا مرے سا اپنی بیوی کو آخر او بیوی او وفادار یعنی ایڈی اس حالت دے اندر لیکن یہ گال اس ایسی کی تھی جو عقیدے دی خرابی آدھی۔ حضرت ایوب علیہ السلام نے فرمایا کہ میں تے کو 100 کوڑا مرے سا تے کو میں سزا دے سا جو تے گال کیویں کیتی ہے۔ یہ قرآن مقدس کو بیان فرمیندے کہ حضرت ایوب علیہ السلام بیمار اور شیطان نے اس دوتے حملہ کیتا اس صورت دے اندر فرمایا وَذْكُرْ عَبْدَنَا ایوب، ذکر کر تو سارے بندے ایوب علیہ السلام دا
اذ نادا ربہ، جل پکارا اس نے اپنے رب کو، انی مسنی الشیطان بنصب وعذاب، بے شک پہنچایا میں کو شیطان نے بڑی مشقت بڑی تکلیف، ارکض برجلک، اللہ سیاں میں ہاں بھی بیمار تے کو ہن شیطان کو میں کیویں ہو کرا، ارکض برجلک، اللہ کریم نے حکم دیتا میں تیری مشکل حل کرے نا، ارکض برجلک، مار تو پاؤں اپنا پیر اپنا، ارکض برجلک، مار تو پیر اپنا زمین تے، ھذا مغتسل بارد وشراب، یہ ہو سی چشمہ، یہ ٹھڈا چشمہ نکل سی جتھا تو پیر مرے سے، اتھاؤں بارد ٹھڈا بھی ہو سی، وشراب اور پیون دے قابل بھی ہو سی، اندے چو پی بھی سہی اور اندے نال دھا بھی سہی، تیریا پیون دے نال اندر دیا بیماریاں ختم، دھاون دے نال باہر دیا بیماریاں ختم۔ اور وہ فرمایا وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ، اور اللہ کریم فرمائے دے اسا اس دی اے مشکل بھی حل کر دیتی تکلیف تے بیماری والی، نال نال پہلے حضرت ایوب علیہ السلام دے اب سارا خاندان ختم تھی گیا آئی، بال بچے بھی اور باقی بیویاں بھی، اللہ کریم نے فرمایا جلے اساں حضرت ایوب علیہ السلام دے اتے اساں اس کو وہ جتنی اہل بھی تے اون دے برابر بئی بھی عطا کر دیتی اپنی مہربانی دے نال، تے فرمایا وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ، اساں عطا فرمایا حضرت ایوب علیہ السلام کو اہل اس دے، وَمِثْلَهُمْ مَعَهُمْ، تے مثل انہاں دے نال بے بھی، رحمتم منا، اے رحمت مہربانی ای ساڈے طرفوں، وَذِكْرَىٰ لِأُولِي الْأَلْبَابِ، تے نصیحت ای عقل مند لوگاں واسطے، یہ نصیحت ای عقل مند لوگاں واسطے جو پیغمبر دے اختیار اچ بھی کچھ نہیں ہوندا۔ وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا، ہن حضرت ایوب علیہ السلام ٹھیک تھی گئے، ہن اپنی منت پوری کرنی آئی، 100 کوڑا بھائی میں تے کو مرے سا، وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا، اللہ کریم نے فرمایا میرا پیغمبر میں کو کوڑے نہ مرویں دا تیری ہتھوں، جو ای تیری خدمت پیغمبر دی ایڈی کیتی ہے، جلے تے کو شہر علیہ کڑ چھوڑائی تے اس تیرے ساتھ نال وفا کیتی ہے، وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا، پکڑ تو وچ ہاتھ اپنے دے ہک، ضِغْثًا بہاری، بہاری گھن جن دیا 100 ہوون تیلیاں، اوہ مار ہک بہاری دے نال کچھ نہیں تھی دا، 100 تیلی ہوئے یہ 100 کوڑا تیرے واسطے میں بنا لیتا، لیکن یہ خاص حضرت ایوب علیہ السلام واسطے بیا ہونی نہیں، یہ کو آدم میں وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا، پکڑ تو وچ ہاتھ اپنے دے ہک بہاری، فَضْرِبْ بِهِ، تے بس مار تو نال اس دے، وَلَا تَحْنَثْ، تاکہ نہ تو ہانس تھی میں جو قسم تروڑن دتے کو گناہ نہ تھی میں، اور فرمایا اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا، بے شک اساں پاتا حضرت ایوب علیہ السلام کو بڑا صابر، اللہ کریم فرمیدن اساں اس کو ازمائش کا تو ازمائش لیتی ہے لیکن بڑا صابر پاتا سے، نعم العبد، واہ واہی بندہ ایوب، انہو اواب، بے شک وہ ہے رجوع کرن والا اللہ کریم دی طرف۔ اے ہانے بھئی کتنی دلیل عقلی ترائے، پہلی کہنے کولوں داود علیہ السلام دے کولوں، وطلوجی حضرت سلیمان علیہ السلام دے کولوں، تریجی حضرت ایوب علیہ السلام دے کولوں، ترائے دلیل نقلیاں نے، انہاں دلیل نقلیاں دے وچوں معلوم تھی دے جو یہ سارے کم کرن والی ذات ہے تو صرف اللہ کریم دی، کہیں پیغمبر اور سارے محبوب بندے ضرور ہیں لیکن مشکل کشات حاجت روا نہیں، نفع نقصان دے مالک نہیں، نفع نقصان دی مالک ذات ہے تو صرف اللہ کریم دی، اللہ کریم دے کولو دعا اللہ صحیح سمجھ عطا فرماوے میں، واخر دعوانا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ محمد وآلہ وصحبہ اجمعین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب المیزان۔ یا اللہ
سارے واسطے دنیا دے اندر بھی آسانیاں فرما تے ہدایتاں دے خزانے یا اللہ تیرے کول سا کو ہدایتاں پکیاں نصیب فرما تے یا اللہ مرد دم تک اپنی توحید و سنت تے قائم و دائم رکھ ہر قسم دے شرک و بدعات دے کول تو حفاظت فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتہ